انمُلے لکھاری۔ جگت پدھر تے نامنا کھٹن والے کجھ لکھاریاں دی جیونی تے لکھتاں دا مڈھلا تعارف۔ کرامت مغل دی کتاب ہے۔ کتاب the back side, ریویل پبلیکیشنز لاہور ولوں ایہہ کتاب چھاپی گئی۔ کتاب دا مل 300 روپیہ لکھیا ہویا ہے۔ ایس دی فہرست دے حوالے نال جے گل کریے تے ایہدے وچ کیہڑے کیہڑے موضوع نیں، اوس دے حوالے نال دیکھنے آں تے سانوں چانن ہوندا اے کہ ایہدے وچ 13 لکھاریاں دی جیونی تے لکھتاں دا مڈھلا تعارف دتا گیا اے۔ مادری زبان نال پیار دا سنیہا دین والے ربندر ناتھ ٹیگور، فیر فیودورو دوستوئیوسکی دی جیون تے لکھتاں دے بارے، دنیا دا وڈا ناول نگار فیودورو دوستوئیوسکی، فیر روس دا روحانی تے اخلاقی استاد لیو ٹالسٹائی، سماجی حقیقت نگاری دا بانی میکسم گورکی۔ پنجواں ہے ٹاپک ورجینیا وولف دا اپنا کمرہ۔ چھیواں کلاسک امریکی ادب دے لکھاری ارنسٹ ہیمنگوے۔ ستواں ہے موضوع امریکہ وچ نسل پرستی تے ٹونی موریسن دیاں لکھتاں۔ اٹھواں ہے جارج ایلیٹ تے اوہدے ناول۔ نوواں ہے امریکی ناول کار ولیم فاکنر۔ 10واں ہے کہانی دے انت نوں نواں موڑ دین والا اولیور ہینری۔ 11واں ہے پہلاں لیکھک بعدوں سوانی آں، کیتھرین مینسفیلڈ۔ 12واں ہے ناول وچ نویں دنیا وساون والا تھامس ہارڈی۔ تے 13 ہے انگلستان دا قومی شاعر ولیم شیکسپیئر۔ ایہہ کتاب جیویں کہ تسیں دیکھ رہے او، بہت چھوٹی جیہی کتاب ہے، جیہدے کل صفحے 80 نیں۔ ایہناں 80 صفحیاں تے آدھارت ایہناں لکھاریاں، جیہڑے یورپ وسدے لکھاری نیں، انمُلے لکھاری۔ ایس دے نال نال اک بنگالی لکھاری ربندر ناتھ ٹیگور دے حوالے نال وی بھرواں لیکھ شامل اے۔ ایہہ انمُلے لکھاری پنجابی پڑھن والے لوکاں واسطے اک انمُلا کم اے۔ تہانوں ایہہ ضرور پسند آئے گا۔ ایہدے وچ وکھ وکھ لکھاریاں دی جیون رچنا تے اوہناں دیاں جیہڑیاں اہم گلاں نیں، جیہڑیاں اوہناں نے زندگی دے بارے، ادب دے بارے کیتیاں نیں، اوہ تہانوں پسند آن گیاں۔ تے ایس ٹھنڈ دے وچ اک نگھ دا احساس دوان گیاں۔ انمُلے لکھاری۔